الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ ساتھی تھوڑے جے قریب آ جاؤ، تسی تے جو جہاں ناراض بیٹھے ہو، ماشاءاللہ اللہ جزائے خیر عطا فرمائے۔ مگر ایڈی دور ویکھنا پیندا تے نیڑے آ جاؤ کہ ذرا کہندے یا تے کہے دی نظر وچ رہو یا کہے دی دعا وچ رہو، اے دو ہی چیزاں ہوندی۔ تو ہی تے نظر تو بھی دور جان دے تے جڑا نظر تو دور ہوئے دے واسطے دعا بھی مشکل ہی ہوندی۔ ماشاءاللہ تقریراں شکریراں ساریاں ہو گئیاں۔ اب میں دو چار گلاں کرنے ہیں کیونکہ میں تے 1 بجے نکلنا سی، تو منو ٹائم ہی 1 بجے مل رہا ہے۔ ہن میرا گڈی والا جدو آ جائے گا میں چلے جانا، وہ 1 بجے آ جائے، 1:15 آ جائے، 1:30 بجے آ جائے۔ بہرحال بڑی ایک خوشی دا یہ موقع ہے۔ حافظ محمد تنویر صاحب محترم بھائی اسماعیل صاحب دے بیٹے، جس نے جامعہ مدینۃ العلم دے اندر قرآن مجید نو حفظ کیتا، اور اسی نسبت دی یہ محفل ہے۔ حضرت قاری اکبر تابانی صاحب، حضرت قاری لیاقت صاحب دامت برکاتہم عالیہ، ان احباب کی یہ محنت اور کاوش کا ایک نتیجہ ہے۔ اور ماشاءاللہ کافی حفاظ اور قاری حضرات ہی تشریف فرما لی۔ حضرت قاری غلام یاسین صاحب دامت برکاتہم عالیہ فرما رہے سن کہ بھئی قاری طارق صاحب بھی میرے شاگرد، قاری صدیق صاحب بھی میرے شاگرد، قاری اکبر تبانی صاحب بھی، قاری لیاقت صاحب۔ تو قرآن بے سندی چیز نہیں، قرآن ایک تسلسل ہے، ایک سند ہے۔ المنزل علی الرسول، اللہ دے رسول تے نازل ہویا۔ المکتوب فی المصاحف، کتاباں دے اندر کاغذ دے اندر لکھیا گیا۔ المنقول عنہ نقلا متواترتا بلا شبہ، اور پھر جدو اتریا پھر لکھیا گیا، پھر ان لکھن والیاں تو اس طرح نقل کیتا گیا کہ جدے نقل کرن دے اندر وچ کوئی سلسلہ ختم نہیں ہویا، بلکہ متواتر تے تسلسل دے نال وہ لکھیا گیا، محفوظ کیتا گیا، جدے اندر کوئی شک اور شبہ نہیں۔ قاری صاحب دا یہ فیض ہے۔ قاری لیاقت صاحب، قاری اکبر تبانی صاحب، قاری صدیق صاحب، ماشاءاللہ انہاں کو کتنے لوگوں نے حفظ کیتا۔ قاری صاحب دے استاد، انہاں دے استاد، انہاں دے استاد، یہ سلسلہ جا کے صحابہ اور حضور علیہ السلام تے ختم ہوتا ہے۔ تو یہ سلسلہ انشاءاللہ یہ فیض اسی طرح چلے گا۔ جو بندہ قرآن نال ایک تعلق رکھدا ہے، اللہ او دی نسل دے اندر قرآن دے فیض نو جاری فرماتا ہے۔ سبحان۔ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ دا تو شاید نام سنیا ہوئے، علماء تے جان دیں۔ انہاں دے دادا جان سن شاہ وجیہ الدین رحمت اللہ علیہ، یہ عالمگیر بادشاہ دے فوج دے اندر سپاہی سن، قرآن دے حافظ سن، قرآن نال تعلق سی، دنے جنگ کرنی، کفار نال کتے بھی لڑائی ہونی، اور رات نو مسلح اور قرآن، ساری رات تلاوت کر۔ ایک رات تلاوت فرما رہے سن، سائڈ تے لشکر تو ہٹ کے دشمن آئے، انہاں دیکھیا کہ ساڑھے دشمن دا سپاہی ہے، انہوں نے شہید کر دیتا۔ یعنی قرآن پڑھ دے ہوئے نماز دی حالت دی اندر جام شہادت نوش فرمایا۔ اس قرآن دی محبت دا نتیجہ دیکھو کہ انہاں دے بیٹے پیدا ہوئے شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ، اپنے وقت دے بہت بڑے ولی۔ انہاں دے بیٹے پیدا ہوئے شاہ ولی اللہ محدث دہلوی، اپنے وقت دا بہت بڑا امام، اللہ دا ولی بھی، مفسر بھی، حدیث دا امام بھی، ولایت دا امام بھی۔ اللہ نے پھر شاہ ولی اللہ محدث دہلوی نو 4 بیٹے عطا فرمائے۔
شاہ عبد الغنی، شاہ عبد القادر، شاہ رفیع الدین اور شاہ عبد العزیز، یہ چاروں بیٹے اپنے دور دے عالم بھی، محدث بھی، حافظ بھی، قاری بھی۔ اس قرآن دی نسبت دا یہ فیض ہے۔ تو جس انسان دا قرآن نال ایک مضبوط تعلق ہوئے گا، مضبوط نسبت ہوئے گی، اللہ او دی نسلہ دے اندر قرآن نو جاری فرمائے گا۔ یہ قرآن دا ایک تسلسل ہے۔ اور جتنے بھی اولیاء کرام نے جنہ دے اسی نام سن دے ہیں، اساں تے بس ولیاں دے نام سنے نے ملنگا شلنگا کول، تو جے ہو جے ملنگ نے اسی بھی سمجھتے ہیں کہ ولی بھی ہو جے ہونے نے۔ حالانکہ اللہ دے ولی تو انہوں دا بڑا مقام ہے، وہ تو بہت بڑی شان اور عظمت والے لوگ نے۔ ملنگاں نو ویکھ کے ولیاں تے قیاس نہ کریا کرو کہ جے ہو جے اے بے نماز ہے، داڑھی منا ہے بھنگ پی چھڑی، چرس سوٹا لا چھڑیا، یہ ولایت نہیں۔ ولی تے ہوندا ہے کہ جنہوں ویکھو تے اللہ یاد آ جائے۔ انہاں نو ویکھیاں تے شیطان یاد آندا، اللہ یاد نہیں آندا۔ جنہاں دی ادا وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت اور طریقہ ہوندا ہے، اللہ دے ولی ہوندے۔ حضرت بہاؤالدین زکریا، تو ہی سارے ملتانی ہو تو ملتان دی گل کر لی۔ حضرت بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ علیہ بہت بڑے عالم بھی، وقت دے تجوید دے بہت بڑے امام بھی۔ لوگ قرات سکھن واسطے انہاں کول ساری دنیا تو آندے سن، اور اپنے وقت دے بہت بڑے حدیث دے امام بھی۔ ملتان دی اندر اتنا بڑا مدرسہ سی جتے 100-150 نہیں، ہزاراں دی تعداد طلباء تجوید دا علم یعنی قرآن دا علم حاصل کرنے واسطے ساری دنیا تو، کوئی ایران تو آ رہا ہے، کوئی تاجکستان تو آ رہا ہے، کوئی افغانستان تو آ رہا ہے، کوئی بخارا، سمرقند، کوئی عراق، بغداد تو آ رہا ہے ملتان دے اندر قرآن سکھن واسطے۔ اللہ دے ولی، اور اللہ نے انہاں نو اتنی دولت دیتی سی، اتنی دولت کہ آپ فرماندے سن کہ منو پتہ ہی نہیں میری دولت کنی، لیکن وہ دولت مند فقیر لوگ سن، دولت مند درویش لوگ سن، دولت مند متکبر نہیں سن، وہ دولت مند فقیر لوگ سن۔ جو آیا اللہ دی راہ چ، جتنے طالب علم جو ہزاراں دی تعداد دے اندر انہاں کو پڑھ دے سن، انہاں دا سارا خرچہ اپنی جیب تو ادا کرتا۔ اتنا بڑا بزرگ اللہ دا ولی، اور قرآن نال اتنی محبت کہ تقریباً 30 سال تک کوئی رات ایسی نہیں گزری کہ جدی اندر پورا قرآن ختم نہ کیتا ہے۔ یہ ہے اللہ دے نعرہ تکبیر، شان اولیاء اللہ زندہ باد، شان قرآن زندہ باد، عظمت قرآن زندہ باد۔ یہ اللہ دے ولی نے۔ سبحان اللہ، کیا بات۔ حضرت معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، انہاں دا بھی نام بڑا معروف ہے۔ انہاں دے مرید سن حضرت قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ۔ حضرت قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ فرماندے نے میں 10 سال اپنے مرشد دی خدمت رہا، 10 سال۔ فرمایا میں نے آپ دی زندگی چ 3 عمل دیکھے، اللہ دی مخلوق دی خدمت، قرآن دی تلاوت یا اللہ دی عبادت۔ ان 3 عملہ تو علاوہ میں نے 10 سال دے اندر حضرت دا کوئی اور عمل دیکھے نہیں۔ یا تو کوئی آ گیا ضرورت مند، وہ دی ضرورت نو پورا کر چھڑیا، یا پھر قرآن پڑھنے دے اندر بیٹھے تو قرآن پڑھ رہے، یا پھر نفل پڑھ رہے نے تو نفل دے اندر ہی دن رات گزردہ پیا ہے۔ یہ 3 عمل حضرت معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، اور حضرت معین الدین چشتی اجمیری اور حضرت قطب الدین بختیار کاکی دے جڑے خلیفہ سن حضرت بابا فرید الدین گن شکر رحمت اللہ علیہ، یہ بھی معروف نام ہے۔ حضرت بابا فرید الدین گن شکر رحمت اللہ علیہ اپنے وقت دے تجوید دے امام سن، تجوید دے قاری، قرآن دے قاری، یعنی جڑا قرآن دا ایک علم ہے نا، قرات دا، تجوید دا، حروف نو کس طرح ادا کرنا ہے، او دے مخارج کی نے، طریقہ کی ہے، او دے اصول نے، ضوابط نے، قوانین نے، وہ اس تجوید دے اپنے وقت دے امام سن حضرت بابا فرید الدین گن شکر رحمت اللہ علیہ۔ 90 سال دی عمر دے اندر
تراوی دے اندر بھی کھڑے ہو کے قرآن سنتے سے. کیا بات. حافظ نے قرآن سنایا، تراویاں ختم ہو گئیں، پھر دوسرے حافظ دی ڈیوٹی شروع ہو جاندی سی. دوسرا حافظ قرآن پڑھنا شروع کردہ، سحری دے ویلے تک آپ ساری رات رمضان دے اندر قرآن سن دے. 90 سال دی عمر. اسی تے ہاں ویکھیا روزیاں چ ویکھ لو، اگلی صف مجاہداں دی ہوندی ہے، پچھلی شہیداں دی ہوندی ہے. کوئی ادھر نو لمحہ پیا ہے، کوئی ادھر نو ستا پیا ہے. جدوں امام صاحب گئے نا اللہ اکبر رکوع چ، دگڑ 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 سارے رکوع دے اندر. ساڈے مجاہد ہو جے نے، اور اللہ دے ولی جنہاں دے اسی نام لیندے ہیں، انہاں دی طریقہ کہ 90 سال دی عمر ایک عمر ہوندی ہے. اسی تے 50-52 سال میری عمر ہو گئی ہے کہ تھوڑا جا کوئی کاری لمحہ کر چھڑتے، اسی لات کدی سجی چکتے ہیں کدی کھبی چکتے ہیں کہ ان بس بھی کر رہی. تو 90 سال دی عمر دے اندر آپ قرآن کھڑے ہو کے سن دے، بیٹھ کے نہیں. یہ انہاں اولیاء اکرام دا یہ فیض ہے، یہ انہاں دی محنتاں نے، اور انہاں نے قرآن تے محنت کی تھی. آج اسی قرآن پڑھ رہے ہیں، یہ انہاں لوگوں دا فیض ہے. اور یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی وہ محنت ہے جو آپ علیہ السلام نے فرمائی، قرآن سکھایا، قرآن دا علم دیتا. حضرت قاری صاحب اہل بیت دی بات فرما رہے سن. اہل بیت ساڈا ایمان نے، ساڈے ایمان دا حصہ نے. حضور دی آل ساڈا ایمان ہے، صحابہ ساڈا ایمان ہے. لیکن امام حسن اور حسین نو جو شرف ہے، جو مقام ہے، وہ 3 نسبتاں حضرت امام حسین اور حسن نو نصیب نے. دیکھو، ایک ہوندا صحابی، ایک ہوندا اہل بیت، ایک ہوندی ہے آل اولاد. 3 چیزاں ہوندی ہیں. صحابی، ہر صحابی اہل بیت نہیں، ہر صحابی آل رسول نہیں، ٹھیک ہے. اور اہل بیت حضور دیاں بیویاں بھی شامل ہیں. تو جے بیویاں نو شامل کریے، حضرت عائشہ اہل بیت گھر والی تے ہے لیکن بیٹی تے اولاد نہیں. لیکن امام حسن اور حسین دی نسبت کی ہے. امام حسن صحابی بھی، اہل بیت بھی تے سرکار دی اولاد بھی. یہ 3 نسبتہ انہوں نے حاصل. پھر حضور علیہ السلام نے انہوں نے علم کس نے سکھایا. صحابی آئے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم منو یاد نہیں رہندا، میں جیڑی گل یاد کردا ہاں سرکار تہاڈی گل منو بھول جاندی. آقا نے فرمایا چادر لے آؤ. چادر لے آئی. آپ نے او دے اندر پھونک ماری. فرمایا ابو ہریرہ جی یا رسول اللہ، اس چادر نو سمیٹ کٹھی کر اپنے سینے دے نال لگا لئی. بعد چ ملے، فرمایا سنا. فرمایا پہلے یاد نہیں سی رہندا، ہن بھولدا کوئی نہیں. حضور نے انج علم دیتا. فرمایا لوٹا پانی دا کنے رکھیا؟ جی یا رسول اللہ میں رکھیا. یہ کون سن؟ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ. آپ نے فرمایا ادھر آؤ، قریب آؤ. قریب آ گئے. آقا نے فرمایا اللہ انہوں میرے قرآن دا علم عطا کر. سبحان اللہ. اس امت دا سب تو بڑا تفسیر دا امام جنہاں نو کیا جاندہ ہے وہ حضرت عبداللہ ابن عباس. حضرت عباس حضور دے چاچا، اور یہ عبداللہ حضور دے کزن لگے، چچا داد پرا لگے. تو حضور انہوں نے علم کس طرح دے رہے ہیں کہ وہ لوٹا پانی دا بھریا اور سرکار نے دعا کر چھڑی کہ اللہ میرے اس عبداللہ نو قرآن دا علم عطا کر دے. ادھر آؤ نا حضرت امام حسین دی طرف. حضور نے اپنی زبان حسین دے منہ دے اندر رکھی. سبحان اللہ. کیا بات. یہ زبان حسین دے بچے دے منہ چ انگلی رکھو تو وہ چوستا ہے. کہ جدو سرکار نے جو زبان رکھی ہے امام حسین رضی اللہ تعالیٰ دے منہ دے اندر، تو انہوں نے جڑی چوسی ہے یہ صرف زبان نہیں چوسی، یہ حضور دا علم منتقل ہویا، یہ قرآن منتقل ہویا، سرکار دا عمل منتقل ہویا، سرکار دی سیرت اور اخلاق امام حسین دے اندر منتقل ہوئے. حضور نے انہوں نے علم دیتا تو اس طرح دیتا ہے. یہ آپ دے علم دے علمدار سن، آپ دے علم دے محافظ سن، آپ دے دین دے محافظ سن. حضرت حذیفہ رضی اللہ پہ کیسا مقام ہے. حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سألتنی امی، میری اماں نے آکھیا پتر
किन्ने दिन हो गए ने तो मस्जिद नबवी च नहीं गया। अर्ज़ की अम्मा कई दिन हो गए ने मैं तुहाडी खिदमत मसरूफ रहा तो नहीं जा सके। अम्मा की कहती है पुत्र ये तो बुरी बात है कि सरकार की महफिल च ना जाना। आख्या अम्मा अज ही मैं सरकार की खिदमत च जावांगा। वेखो माँ का ज़ौक वेखो। माँ की फरमा रही पुत्र ये तो बुरी बात है कि हजूर की महफिल च नहीं जा रहा। काश ये जज्बा साड़ियाँ मावां तो बीवियां का भी बन जाए कि बच्चों पूछ लें पुत्र मसीते गया है कि नहीं गया। किन्ने दिन हो गए ना तेन मैं वेंदी पई तू नमाज नहीं पढ़ दिया, तू कुरान नहीं पढ़ दिया, तू मस्जिद नहीं जान दिया, कारी साहब भी तेरी शिकायत। ये नहीं माँ पूछेगी। हाँ स्कूल का नागा नहीं होने देगी, स्कूल का नागा माँ नहीं होने देंदी। कपड़े भी इस्त्री करेगी, जुत्ती भी जनाब उन्हें पालिश, नाश्ता भी सुबह सुबह तैयार होएगा, सारा कुछ। उन्होंने स्कूल की अहमियत का तो पता है लेकिन कुरान की अहमियत का नहीं पता। जिस कुरान ने उस माँ को बख्शवाना है, जिस कुरान की निस्बत ने उस माँ की बख्शत का फैसला करवाना है, और जिस कुरान ने उस पुत्र के नाल कब्र च भी जाना है और मैदान महशर च भी जाके उस पुत्र ने इस माँ की सिफारिश करनी है, इस बाप की सिफारिश करनी है, मगर उसकी कदर मालूम नहीं ना। उन्होंने इस दुनिया दियाँ डिग्रियां की कदर मालूम है लेकिन उस कुरान की डिग्री का इलम नहीं मालूम कि जेड़ी डिग्री उत्थे चलती है जिथे कोई डिग्री चलनी कोई नहीं। साल तरी उम्मी मैं अर्ज की मैं जावांगा। सरकार की खिदमत गया, मगरब की नमाज पढ़ी, हजूर ने नमाज पढ़ाई और नफल पढ़ने शुरू कर दिते। इशा हो गई, इशा की नमाज ख़त्म हुई, सरकार बाहर निकले, मैं भी पीछे चल तुर पिया। फसामिया सौती, रात अंधेरा होए और सन्नाटा होए तो कोई बंदा चले तो जुतियां की आहट तो महसूस होती है। फसामिया सौती, मेरी पाँव की आहट सरकार ने महसूस की। फरमाया मन हादा हुज़ैफ़ा, ए हुज़ैफ़ा कौन है? फिर खुद ही फरमाया हुज़ैफ़ा तू तो नहीं। मैं अर्ज़ की जी या रसूल अल्लाह मैं ही हाँ। फरमाया अल्लाह ने तेनू भी माफ़ कर दिता है और तेरी माँ को माफ़ कर। देखो अम्मा नूं ये आख के आए सन कि अम्मा मैं तेरे वास्ते भी दुआ करावांगा ते अपने वास्ते भी सरकार की खिदमत के अंदर अर्ज करांगा ते महबूब मेरे वास्ते भी ते तेरे वास्ते भी दुआ करनगे। अली दसिया नहीं तो महबूब ने पहले ही फरमा दिता कि हुज़ैफ़ा अल्लाह तेनू भी माफ़ करे, तेरी अम्मा नूं माफ़ करे, क्योंकि नबी का तल्लक रब नाल डायरैक्ट होंदा है, रब नाल डायरैक्ट होंदा है। और रब जिहड़ा वो आलिमुल गैब ज़ात है, हर चीज़ नूं जानने वाला। तो महबूब दे दिल के अंदर ये बात डाल दी, इनू इल्हाम किया जाता है, बात का डाल देना। हज़रत हुज़ैफ़ा रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने मैं सरकार के करीब होया, फरमाया हुज़ैफ़ा इन हाज़ा मलक, ये फरिश्ता एक आया। या रसूलल्लाह किधर आया? फरमाया ये ज़िंदगी ये कभी भी ज़मीन पर नहीं आया, अज पहली बारी आया। या रसूलल्लाह की लैके आया? फरमाया ये एक तो सलाम लेके आया रब दा और एक पैगाम लेके आया। या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सलाम और पैगाम की लेके आया? फरमाया अल्लाह ने फरमाया है कि महबूब मैं रब ने तेरी जेड़ी बेटी है ना सैयदा फातिमा, उन्होंने जन्नत दी औरतों का सरदार बना दिता है। सुभान अल्लाह। और तुहाडे जेड़े ये दो बेटे ने ना हसन हुसैन, मैं रब ने इन्हों जन्नत दे जवाना दा, जिस जन्नत दा सवाल मैं और तुसी करते हो, जिस जन्नत दा सवाल वली करते हैं, कुतुब व अब्दाल करते हैं, इमाम व मुफस्सर व मुहद्दिस करते हैं, उस जन्नत दियाँ सरदारियाँ अल्लाह ने हसन हुसैन को अता फरमाई। कितना बुलंद मुकाम है। और फिर इन्हों का शगफ सी कुरान नाल कि हज़रत इमाम हुसैन रमज़ानुल मुबारक के अंदर एक कुरान मजीद ख़त्म फरमा दे रात में, एक कुरान मजीद। और यही शगफ जिस तरह कारी साहब फरमा रहे सन, यही शगफ यही मुहब्बत करबला के मैदान के अंदर भी 2 मुहर्रम नूं करबला के अंदर पहुँचे बरोज़ जुमेरात, और सारे हालात तुसी सुनते रहंदे हो, सुनते रहे हो, इतने सारे दिन सुनते रहे हो। और जो करबला के मैदान के अंदर पहुँचे पानी बंद होया, कितनी मुश्किल और परेशानी का ये मरहला होंदा है, लेकिन कुर्बान जाइए हज़रत हुसैन ते कि आप दे खैमियां तो जी रात को आवाज़ आती सी वो कुरान की आती सी। उस
پیاس دے مرحلے دے اندر بھی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ تے پانی بند ہویا، انہوں نے پوچھا کر دے کہ جدو پیاس لگ دیئے بھوک لگ دیئے، فرمایا جدو میں رب دا قرآن پڑھدا پیاس بھی مک جاندی ہے تے بھوک بھی مک جاندی ہے، پیاس بھی ختم تے بھوک بھی۔ تے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ظاہر ہے وہ بھی پڑھ دے ہون گے تے پیاس بھی ختم تے بھوک بھی ختم۔ انہاں دے خیمے اچھ قرآن دی آواز آتی سی، اور امام حسین رضی اللہ تعالیٰ عنہ 72 افراد، اور 72 دے اندر 18 افراد صرف آپ دے اہل بیت دے، باقی تو دوسرے لوگ سن، اور 72 دے اندر 18 اہل بیت دے کر دو تو 21 صحابہ بھی وچ شامل سن، 21 صحابہ بھی امام حسین دے نال کربلا چ موجود سن۔ آج بات دوست کہہ چھڑ دینے صحابہ کتنے گئے سن، وہ صحابہ 21 نال ہی سن بھائی، 21 صحابہ نے حضرت امام حسین دے نال جام شہادت نوش فرمایا، اور سب تو پہلے وہ صحابی جنہیں اہل بیت دی خاطر اپنی گردن کٹوائی، ہانی بن عروہ، ہانی بن عروہ، یہ حضور دے صحابی نے سب تو پہلے مسلم بن عقیل دی خاطر گرفتار ہو کے جنہیں گردن کٹوائی، وہ بھی صحابی رسول سے۔ اور سلیمان بن سرد رضی اللہ تعالیٰ عنہ کوفے دے اندر انہوں ابن زیاد نے گرفتار کر لیا، اور سب تو پہلے قتل حسین واسطے جس بندے نے آواز حضرت حسین رضی اللہ تعالیٰ دے قاتلاں دے بارے آواز بلند کی تھی، یہی سلیمان بن سرد رضی اللہ تعالیٰ حضور دے صحابی سن۔ توابین دی جڑی جماعت بنا کے قاتلان حسین کو بدلہ لیا، یہ بھی صحابی رسول سی۔ اور جڑے نال سن حبیب بن مظاہر صحابی رسول، مسلم بن اوسجہ صحابی رسول، اور اسلم بن کثیر صحابی رسول، جندب صحابی رسول، جنادہ صحابی رسول، انس بن حارث صحابی رسول، شوزب صحابی رسول، شبیب صحابی رسول، 21 صحابہ کربلا دی اندر حضرت امام حسین نال شہید ہو کے دسیا کہ صحابہ حسین دے نال ہے، یہ صحابہ دی محبت سی۔ تو بہرحال حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان دے اندر بھی قرآن پڑھیا، اور قرآن نال محبت ہے وے گردن کٹ گئی مگر نیزے تے بھی قرآن دی تلاوت نہیں چھڑی۔ اس واسطے اصل حسینی تے ہو یہ جڑا قرآن والا ہوئے، جڑا قرآن پڑھے، تو یہ بڑی ہی ایک خیر و برکت دی یہ محفل، یہ بچے نے قرآن پڑھیا، یہ مدرسے دے اساتذہ کرام حضرت قاری صاحب، قاری اکبر تبانی صاحب، قاری لیاقت صاحب اور حافظ صاحب دے والد انہاں دے عزیز و قارب صاحب واسطے مبارکباد ہے۔ اللہ پاک اس حافظ قرآن نو قرآن یاد رکھنے دی بھی، قرآن تے عمل کرنے دی بھی، اور قرآن دی اشاعت و تبلیغ دی بھی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین۔ اللہم انت السلام منک السلام تبارک الجلال والاکرام، اللہم صلی علی محمد نبی الامی وعلی آلہ وسلم تسلیما۔ الہ العالمین اسا سب دا یہ مل بیٹھنا اپنے دربار دے اندر قبول فرما لے۔ مولا کریم اس بچے نے قرآن مجید حفظ کیتا، اس نو یاد رکھنے دی، اس دی اشاعت دی، دعوت و تبلیغ دی توفیق عطا فرما۔ اس نو اپنے والدین واسطے، اساتذہ کرام واسطے، عزیز و قارب واسطے نجات دا، بخشش دا ذریعہ بنا۔ الہ العالمین جتنے بھی حاضرین اس مجلس کے اندر حاضر نے انہاں دے گھراں دے اندر اپنی برکتہ رحمتہ سلامتیاں نازل فرما۔ قرآن دی برکت نال جو بیمار شفا کاملہ عطا فرما، جو مقروض قرض ادائیگی دا بندوبست فرما، جو بے اولاد صالح عطا فرما۔ الہ العالمین جامع مدینہ العلم نو روز برو ترقی نصیب فرما۔ تمام شرور آفات بلیات حواسات تو مدرسے دی بھی، طلباء دی بھی، اساتذہ دی بھی حفاظت فرما۔ جو حباب دے نال تعاون فرماندے نے دنیا اور آخرت دیاں ساریاں برکتہ نصیب فرما۔ ملک پاکستان دی حفاظت فرما۔ مولا کریم حافظ تنویر صاحب دی والدہ بیمار نے، انہاں واسطے بھی دعا فرماؤ۔ اللہ پاک اس قرآن دی برکت نہ انہوں نے شفا کاملہ عاجلہ نافع عطا فرمائے۔ مولا کریم جتنے بھی سیلاب زدگان نے ملک دے اندر جو آفت آئی ہے، مولا ان سب لوگاں دی حفاظت فرما، سب لوگاں دی اپنے غیب دے اندر مدد فرما۔ صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین برحمتہ۔